اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ وارث شاہ میاں، تیرے دیس اندر مہنگائی نے متاں ماریاں نیں۔ جیہڑے چودھری پینچ کہاوندے سی، اج اوہناں وی ہمتاں ہاریاں نیں۔ ہر پاسے بھکھ دے وین پیندے، خوشی ہر دے مکھ توں اڈ گئی اے۔ اوہ جیہڑے پیار دے گیت الاپدی سی، اوہ بلبل ای رکھ توں اڈ گئی اے۔ جتھوں لبھدی خیر سی منگتیاں نوں، بند اوہ وی کر گئے بوہے باریاں نیں۔ وارث شاہ میاں، تیرے دیس اندر مہنگائی نے متاں ماریاں نیں۔ حضرات گرامی، اج جیہڑا اک پنڈ دے عام وگاری توں لے کے اک کروڑ پتی بندے تک سانجھا مسئلہ وا ایس ملک دا، مہنگائی، اوہ بن گیا وا۔ اوہدے بارے اج تھوڑی جیہی ڈسکس کرنی آ۔ پاکستان کسان اتحاد دے مرکزی رہنما جناب عزت مآب کیپٹن محمد حسین ٹی جے صاحب، اوہ اج ساڈے چ موجود نیں۔ ایہناں کولوں تھوڑا جیہا آپاں پچھنا وا وی ایہہ کیہڑا مقصد لے کے ٹرے آ، کیہڑا منصوبہ لے کے ٹرے آ، خاص طور تے کسان بھراواں واسطے جیہڑی ایہہ جدوجہد کر رہے آ، جنی ایہناں نے محنت کیتی آ، جنی جدوجہد کیتی آ، اوہدے بارے تھوڑا جیہا اج مکھن جٹ پنجابی ایہہ جناب تہاڈے نال اج شیئر کر رہے آ۔ تے میں وقت ضائع نہیں کراں گا مزید، تے جناب محمد حسین ہوراں نوں میں گزارش کراں گا کہ اوہ تھوڑا جیہا اپنا موقف پیش کرن کہ اوہ جیہڑی اینی محنت کر رہے آ، بے لوث کر رہے آ، بے غرض کر رہے آ، صرف کساناں واسطے کر رہے آ، عام لوکاں لئی وی کر رہے آ۔ تے میں اوہناں نوں گزارش کراں گا کہ اوہ کچھ نہ کچھ ایہہ سانوں دسن اج۔ جی۔ جی، بسم اللہ الرحمن الرحیم۔ تسی بڑی اچھی گل کیتی ہے۔ گل ایہہ کہ کسان اتحاد نے ایہہ جیہڑا لوکاں تے بڑے بڑے ظلم ہو رہے سی، 2011-12 چ شروع ہوئے۔ جی، جی۔ پچھلی اک حکومت چ بڑا اچھا سی کہ سانوں اک ٹیوب ویلاں the package ملیا سی۔ مل گیا سی، ہاں جی۔ اوہ 4 روپے کچھ پیسے سی اور اسی بڑے سکھی سی۔ جی، جی۔ اس توں بعد اک پیپلز پارٹی دی حکومت آئی اور 2008 توں لے کے 13 تک، ہاں جی، اوہناں نے اوہ جیہڑے ریٹ سیگے ساڈے، اوہ بڑھاؤنے شروع کر دتے۔ جی، جی۔ اور ریٹ اس قدر چلے گئے 2011-12 چ کہ اسی ٹیوب ویلاں دا پانی اور ٹیوب ویل چلاؤنا ساڈے واسطے مشکل ہو گیا۔ مشکل ہو گیا جی۔ اور اس وقت ضرورت پیش آئی کہ کساناں دی کوئی تنظیم ہونی چاہیدی ہے جیہڑی کساناں دی کوئی مدد کر سکے۔ یعنی کہ ہر شے دی تنظیم۔ جی، ہر تنظیماں ہے تے کساناں دی کوئی، پچھلے کوئی بدقسمتی نال 70 سال توں کوئی ایسی تنظیم نہیں سی کہ جیہڑی کساناں دی رہنمائی کر سکے۔ کساناں دی آواز بلند کر سکے۔ آواز بلند کر سکے۔ تے اوہدے وچ جدوں ایہہ سلسلہ آیا تے اوہ تنظیم بنی۔ جی۔ الحمدللہ مینوں کوئی ذمہ داری ملی، ضلع ساہیوال چ دوستاں نے میرے نال ساتھ دتا۔ جی، جی۔ اور اسی ٹرے۔ جی۔ تے ڈاکٹر صاحب، اوہ ٹر کے اسی بڑا سفر طے کیتا۔ کیتا جی، بڑی محنت کیتی۔ ہاں جی۔ اور اس وقت ایہہ حالت آ گئی سی کہ ساڈے دوست ٹیوب ویل بل، بجلی کٹواؤن لگ پئے سی میٹر آپ ہی۔ جی، جی۔ اور اگر میٹر کٹ جاندا سی تے اوہنوں بحال نہیں کراؤندے سی۔ نہیں سی کراؤندے جی۔ کیونکہ نہ اوہناں کول پیسے ہوندے سی، اوہ اپنا کٹا، وچھا، ڈنگر، بچیاں دیاں ٹوماں، ہاں جی، اور بچیاں دیاں ٹوماں ویچ کے تے اوہ بل ادا کردے سی۔ کردے سن۔ اور اس وقت اللہ تعالیٰ نے سانوں بڑی برکت پائی۔ اس توں بعد فیر نون لیگ دی حکومت آئی۔ آ گئی، ہاں جی۔ اور اسی احتجاج اپنے جاری رکھے، کساناں نے وی بڑا بھرپور ساتھ دتا۔ جی، جی۔ اور اسی اوہ جیہڑے ریٹ سی اس زمانے چ، جی، جی۔ تسی کرنسی دا حساب کرو گے تے بڑا فرق ہوئے گا۔ جی، جی۔ کہ اسی اوہ جیہڑے ریٹ ہے، اوہ اسی الحمدللہ کہ اوتھوں موڑ کے 5 روپے 35 پیسے تے 1 یونٹ 1 ریٹ لیا بغیر کسے ٹیکسز توں۔ لیندے، ہاں جی، بالکل جی۔ اور اوہ اس توں علاوہ وی جتنے فیر اسی باقی کوئی کم سیگے، کوئی لوکاں دے کھاداں دے سی، سپریاں دے کم سیگے، اوہناں دے مختلف ریٹ تے گل بات، نہراں دے، محکمہ جیہڑا آبپاشی ہے، جس طرح دا وی منڈیاں تے کم سیگے، سارے کسان اتحاد نے اوہنوں سنبھالے۔ ہاں جی۔ اس توں کچھ میرا خیال ہے کہ کچھ ساڈے زمینداراں دی وی سستی ہوئی اوہدے وچ۔ جی، جی۔ کہ ساڈے زمیندار اس توں بعد جدوں اوہناں نوں بہت اچھا ریٹ ملنا شروع ہو گیا، ہاں جی، ٹیوب ویل تے، جی، جی۔ اور اوہ بیٹھنا شروع ہو گئے۔ جی، جی۔ احتجاج کم ہو گئے۔ ہاں جی۔ جو احتجاج کم ہوئے تے تہانوں پتہ حکومت جیہڑی ہے، گھٹ جاندا جی حکومت۔ پریشر گھٹ جاندا۔ ہاں جی۔ اور حکومت نے آہستہ آہستہ، پہلے پچھلی حکومت جیہڑی PTI دی سی، اس نے اوہ جیہڑا ساڈا 5 روپے 35 پیسے ریٹ سی، اوہنوں چک کے تے اوہ تقریباً تھوڑا تھوڑا کر کے 8 روپے تے لے گئے۔ لے گئے۔ اور وچ نال ٹیکسز شروع ہو گئے۔ ہاں جی۔ اور فیر اک عجیب جیہا صورتحال پیش آئی کہ اچانک اوہ حکومت چلی گئی۔ جی، جی۔ اور دوسری حکومت آ گئی جیہڑی اج کل ہے، نون لیگ دی حکومت ہے۔ جی، جی۔ تے اوہدے وچ بیڈ لک ایہہ ہوئی کہ اوہناں نے آؤندیاں ہی، باقی تے مہنگائی سی، آئے تے اوہ حکومت اس واسطے سی کہ جی مہنگائی ختم کرن آئے سیگے خاص کر۔ ہاں جی۔ لیکن ایہہ کہ اوہ بدبختی ایہہ ہوئی کہ اوہ ختم کرن دی بجائے مہنگائی کئی گنا بڑھ گئی۔ ہاں جی۔ اور اوہ کھان پین دیاں چیزاں تے جیہڑیاں بڑیاں بڑیاں، لیکن ایہہ کہ جیہڑا کھان پین دیاں چیزاں پیدا کرن والا کسان سی، اس نوں رگڑ کے رکھ دتا۔ ہاں جی۔ اور اوہدے وچ ہن تسی دیکھو کہ اج جیہڑے ساڈے ٹیوب ویلاں دے ریٹ ہے، ہاں جی، جیہڑے ہن آئے آ تہاڈے بلاں دے وچ، اوہ 15 روپے 65 پیسے اوہ ٹیرف ریٹ بن گیا تہاڈا۔ اس توں علاوہ 15 روپے 65، جیہڑے 8 روپے تے اوہناں نے چھڈیا سی، اوہ ہن 16 روپے تے اوہ ریٹ بن گیا، صرف ٹیرف ریٹ۔ اس توں علاوہ جیہڑے ٹیکس لگدے آ، FPA، اوہدا کوئی حساب ہی نہیں ہے۔ اوہ یونٹ دا حساب کریے تے کوئی کسے نوں 20 روپے پے رہیا، کسے نوں 30 روپے، کسے نوں 10 روپے، مختلف ہے۔ مینجمنٹ وی کوئی نہیں تی جی۔ ہاں جی، اوہدے نال ہی فیر دوسرا ایہہ ہویا کہ لوڈ شیڈنگ اتنی بڑھ گئی کہ زمیندار پانی لاؤن توں وی مجبور، پانی وی نہیں لگدا سی پورا، اور اودھروں بل وی بہت زیادہ ہو گئے۔ ہاں جی۔ اور اوہدے نال میں ہن اس جیہڑے ہن بل سانوں آئے آ، ہاں جی۔ ڈاکٹر صاحب، اوہدے وچ اک نواں طوفان اوہناں نے کہ اسی لڑ جھگڑ کے اک اسی پاور ختم کرایا سی جی، ایہہ تسی پاور ٹیکس کیہڑا لاؤندے ہو، ہاں جی۔ جیہنوں موٹر ٹیکس کہندے آ۔ جی، جی۔ تے اوہ ہن ایہناں نے اس دفعہ موٹر ٹیکس وی لا کے بھیج دتا۔ لو جی۔ اوہ 200 روپیہ پر ہارس پاور۔ اچھا، ہن جدوں ایہہ اسی سارا ملاؤندے آں، اس توں علاوہ وی ٹیکسز ہے، ایہہ جدوں سارا ملاؤندے آں تے یونٹ the rate جیہڑا ہے اوہ لوکاں دا 30 روپے توں لے کے تے 60-70 روپے تک، اور کئی جیہڑے ٹیوب ویل تھوڑے چلے آ، ہاں جی۔ اوہناں the rate تسی حیران ہووو گے کہ 100 روپے توں لے کے 200 روپے یونٹ ہو گیا۔ یونٹ تک چلا گیا۔ ہاں جی، چلا گیا۔ بلکہ میرے کول ایسے بل آئے آ، ہاں جی، کہ جیہڑے 300 روپیہ یونٹ the rate ہے۔ لو جی۔ کہ فرض کیتا اوہنے ٹیوب ویل نہیں چلایا، ہاں جی۔ اوہنے ٹیوب ویل ہی کوئی 40-50 یونٹ چلی ہے، تے اوہ سارے دا سارا ایتھے پہنچ گیا۔ جی، جی۔ اچھا، گھریلو جیہڑا صارفین ہے، اوہ اس توں زیادہ تنگ ہے۔ تنگ، ہاں جی۔ اچھا، گھریلو صارفین کون ہے؟ اوہ اسی ہے۔ ہاں جی۔ ساڈے گھر وی بجلی دا بل ہے، ہاں جی۔ اور ساڈا ٹیوب ویل the وی بل ہے۔ بل ہے جی۔ اسی تے جیہڑا کسان ہے، اوہ ڈبل مصیبت چ آ گیا۔ آ گیا۔ ٹھیک ہے جی۔ اور اس مہنگائی نے اور باقی جیہڑا ایہہ بلاں نے، میرا خیال ہے کہ اس قدر کرتا۔ ہن سانوں ضرورت کی ہے؟ اسی دیکھنا ہے کہ ضرورت ہن اسی اگے کرنا کی ہے؟ کرنا کی ہے؟ جی، جی۔ ہن جیہڑے اسی اج دوست وی آ کے اکٹھے ہوئے آ، میں ساریاں نوں موبلائز کر رہیا۔ جی، جی۔ اور پورے ضلعے چ، بلکہ میرے کول اج کل صوبائی ڈیوٹی ہے پنجاب دی۔ ہاں جی، ہاں جی۔ میں باقی وی پنجاب دے ضلعیاں جا رہیا کہ خدارا اگر تسی اپنے بچیاں دی خاطر، اگر زمین بنجر ہون توں بچاؤنی ہے، بچاؤنی ہے جی۔ اپنے بچیاں دی روزی پوری کرنی ہے اور اس ملک دی معیشت وی بچاؤنی ہے، جی، جی۔ تے تہانوں باہر نکلنا پئے گا۔ پئے گا۔ پانی ایسی ضرورت ہے جیہڑی انسان نہ پیوے تے اوہ مر جاندا۔ مر جاندا ہے۔ اور فصل نوں نہ دوو تے اوہ مر جاندی۔ مر جاندی ہے۔ ایہہ پہلی ضرورت ہے۔ اس توں بغیر تہاڈی زمیناں بنجر ہو جان گیاں۔ ہو جان گیاں جی۔ اور جیہڑیاں سانوں کوئی باپ دادے نے تھوڑیاں بہتیاں زمیناں دتیاں، جتھوں اسی روزی کماؤندے سی، اوہ ختم ہو جائے گا۔ ہاں جی۔ اگوں آؤن والے ساڈے بچے جیہڑے ہے، اوہناں دا کوئی مستقبل نہیں ہے۔ نہیں ہوئے گا۔ اور اس واسطے میں اج آواز دے رہیا، صرف میں کساناں نوں آواز نہیں دے رہیا۔ جی، جی۔ میں جتنے دوست ہے جو سن رہے، ہاں جی، کہ گھریلو وی، ہاں جی، گھریلو صارفین وی، ہاں جی، کہ ایہہ ساڈے نال نکل کے باہر چلو۔ ہاں جی۔ اور میں کساناں نوں اک امید ضرور دلاؤنا چاہندا واں، جی، جی، کہ اگر اسی اس وقت the currency دے حساب نال جیہڑا 13-14 روپے بل آؤندا سی، ہاں جی، جیہڑا اج اوہ 100 روپیہ، 125 روپیہ بندا ہے، چلا گیا۔ تے اوہ جیہڑا ہے، اوہ اسی اگر 5 روپے 35 پیسے تے لے آئے سی، جی، جی۔ تے کوئی وجہ نہیں ہے کہ ہن اسی نہیں معاف کرا سکیے۔ ایہہ گل بڑی قابل غور آ جی، کیپٹن صاحب۔ ایہہ جیہڑی کہ کس طرح نہیں ہے کہ اوہ اسی نہیں کرا سکاں گے۔ اگر اودوں لے آئے سی، ہن کیوں نہیں لیا سکدے؟ ایہہ عوامی طاقت ہے۔ جی، جی۔ 75% ساڈی عوام جیہڑی ہے، اوہ ہے، اور ایہہ زرعی ملک ہے۔ زرعی ملک ہے جی۔ اس نے زراعت تے چلنا ہے۔ ہاں جی۔ ایہدے کول ہور کوئی شعبہ ایسا نہیں ہے، ہاں جی، کہ ایہہ اپنے ملک نوں چلا سکے۔ بالکل جی۔ ایہہ جیہڑا ساڈی حکومت ہے، ہاں جی، اور اپوزیشن، میں دوناں نوں کہنا، جی، جی، کہ ہوش دے ناخن لوو۔ ہاں جی۔ کساناں نوں نہ مارو۔ اگر کسان مر گیا تے یاد رکھو، ایہہ ملک مر جائے گا، ایہدی معیشت مر جائے گی، نہ فیر تسی حکمرانی دے قابل رہوو گے اور نہ ہی کوئی ہور۔ اس واسطے دونوں جیہڑیاں پارٹیاں ہے، اوہ ایہدے اتے غور و خوض کرن، جیہڑے جیہڑے لوک وی اج کل برسر اقتدار ہے، جی۔ اور فوری طور تے ایہہ جس طرح وی ہے، کیونکہ بجلی ہر گھر دی ضرورت بن چکی ہے، کساناں دی وی اور لوکاں دی وی۔ اس واسطے اگر رہنا ہے، نہیں ہے تے میں اج چیلنج کر رہیا کہ نہ تسیں رہوو گے۔ تسیں سب توں پہلے لوک محافظہ تہاڈا کرن گے۔ اس توں بعد اوہ باقی، جدوں انسان مردا ہے نا، تے اوہ کسے نوں مارن واسطے کوئی نہیں سوچدا۔ نہیں سوچدا۔ اوہ کہے جدوں بچے بھکھے دیکھن گے تے میرا خیال ہے کہ بچیاں توں اگے کوئی چیز نہیں ہوندی۔ اس واسطے میں سارے دوستاں نوں وی اپیل کردا تہاڈے اس پروگرام دے وچ کہ برائے مہربانی دوستاں نوں باہر نکلو، مسجداں چ اعلان کراؤ، خواہ گھریلو ہے، خواہ دوسرے ہے، لوک باہر نکلن۔ ادروائز ایہہ وقت گزر جائے گا۔ جے وقت گزر گیا تے تہاڈے ہتھ چ کچھ نہیں آؤنا۔ میں اج ایہہ سارے دوستاں نوں پیغام دینا چاہندا۔ بہت شکریہ ڈاکٹر صاحب، تسیں مینوں موقع دتا کساناں نال گل کرن دے اور باقی لوکاں نال۔ اور انشاءاللہ تعالیٰ میں لوکاں دی آواز بنیا ہویا۔ اسیں پہلے وی 10 سال توں محنت کر رہے ہاں، انشاءاللہ تعالیٰ اگے وی محنت کراں گے۔ دوستاں نوں میں پورا یقین دلاؤنا کہ مینوں پوری امید ہے کہ اگر میرے دوست باہر نکلن گے تے انشاءاللہ تعالیٰ اسیں ایہہ سارا کچھ فیر واپس کراواں گے۔ بہت شکریہ، بہت شکریہ۔